آپ اللہ عیب و خالی عیب چھپاسی سب دے میں اپنا دامن عیباں بھریا کراں حوالے رب دے منگاں دعائیں اللہ کولوں سر سجدے وچ دھر کے ہاتھ پھیلا کے مالک اگے سر نو نیواں کر کے اللہ اتنی دے دے طاقت میں رحمت تیری منگا اللہ اتنی دے دے طاقت میں رحمت تیری منگا نبی دے صدقے جنت دے دے نال پیارے آسنا ساتھی ایسے بنا دے اللہ اے سچے لوگ پیارے دل جنا دے روشن کر کے تو رحمت نال سوار شور آفاق نات ہے پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ کی جس کی تضمین لکھتے ہوئے تاجدار گولڈا کی فرزند نے کہا تھا کہ ادھے حسن تپرتو شمس و قمر ادھے متوالے بو بکر و عمر احرق سے لاج لحد اندر وچ قبر دے پل تھی ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد تو شاہ جی حضور نے بڑی بات خوبصورت کہی کہنے لگے کہ ادھے حسن دا پرتو شمس و قمر ادھے متوالے بو بکر و عمر اور رائیہ صاحب نے کہا کہ ساتھی ایسے بنا دے اللہ اے سچے لوگ پیارے موجودہ زندگی میں انہوں نے اپنے کیسے ساتھی مانگے کہ دل جنا دے روشن کر کے تو رحمت نال سوارے نیکا لوکاں دا بنا دے ساتھی کر کے رحمت دا سایہ نیکا لوکاں دا بنا دے ساتھی کر کے رحمت دا سایہ جس طرح تو رسول اللہ دی امت وچ رلا پاک نبی دی امت مولا بخش دیوی تو ساری میرے ماں باپ نو بخشی رحمت کر کے جار انہوں نے اپنے اشعار میں اللہ اور اللہ کے رسول کی حمد و ثنا کے بعد اپنے والدین کی بخشش کے لیے بھی دعائیہ اشعار کہے کہ پاک نبی دی امت مولا بخش دیوی تو ساری میرے ماں باپ نو بخشی رحمت کر کے جاری پیر استاد تے پیڑا پائی میرے بخش دے سارے سب ہمدرد تے مومن بھائی دوست یار پیارے صدقے آل نبی دے اللہ کر قبول اے دعائیں ساری امت تے رحمت کر کے دوزخ تو بچائیں اور جد امجد میرے نو بخش دے رحمت اے اچھی تیری یا اللہ میں بخشش منگا سن اے دعا تو میری قبول کری دعائیں میری رحمت والے آسائیاں اتنی ہو جائے رحمت تیری ہو جان دور خطائیاں اور یا اللہ میں نال ادب دے منگا اے دعائیں مکمل ایمان دے کے میں نو نیکاں بندیاں نال رولائیں اور قائم ہو جائے فضل ہمیشہ تے نظر رحمت والی کامل عقل مل جائے میں نو نہ رواں عقلوں خالی علم مل جائے نفع والا تے دل منور نور علم مل جائے نفع والا تے دل منور نوروں توفیق احسان کرن دی دے دے صبر پاک اور صبر جمیل منگا یا اللہ تو رحمت کر دے جاری اجر عظیم دے لائق بنا دے قدرت نال پیاری